چلدے چلدے جدو قبر تے گئے نے تے مراقبہ کیتا انج جھکان دے نا انج تے نگاہ اوتھے چلی جاندی سبحان اللہ مراقبہ کیتا تے قبر دے وچ تصور دے اندر معلوم کیتا مراقبہ مکاشفہ کشف قبول اللہ ولی نے طاقت دتی ہے چکیا ویکھیا کی ویکھیا کہ بی بی او بچی جنت دی سہراں پہ کر دی سبحان اللہ اے میں تو بس مقصد والے آن لگا ماں اے گل کر کے جنت دی نا شہراں پہ کر دی سائیاں فرمایا تیری ماں تے مینوں کوئی سنا کے یہ خبر کہ تو جہنم دے شعلے اگ دے وچ جلدی پئی ہے تو تے جنت دی نا سہراں پہ کر دی ہے گل کی ہے جو میں ویکھیا آزاد ہوتا پیا سی پھر جنت مل گیا کہ صبح صبح کا ویلا سی نور حضور کا ویلا سی ایک پرویش ایک مرد کلندر کا اس قبرستان دے کولو ہویا اونے کونے تے کھڑے ہو کے ایک باری محبوب دی بارگاہ دے اندر درود و سلام پڑھیا رب نے میں اکلی نہیں 70,000 مردیاں کا عذاب دور کر کے درود دی برکت نال درود دی برکت نال بولو بولو جنت عطا کر چھڈی ہاں دی بابا میں اکلی نہیں 70,000 مردے جن میں جو شہراں پہ کر دے ایک دفعہ پڑھن نال سانو تو 3 گھنٹے ہو گئے یار تے درود پڑھ دے سبحان اللہ 3 گھنٹے ہو گئے یار تے درود پڑھ دے مر دس سو راضی کوئی نہیں پے سبحان اللہ راضی ہے نا اپنی قبراں نہ دی ٹھردیاں پئی ہیں سبحان اللہ قبراں تے رحمتاں وسدیاں پئی ہیں تے جنہاں دے عزیز و قربا جنہاں دے والدین سُتے پین قبر وچ بیٹھ کے راضی ہو کے خوش ہو دے تے نال دعاواں کرتے پر فرمان نبی دا میلاد منانے والے ہو السلام علیکم یا رسول اللہ